Hosanna, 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 Hosanna.
ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر رسالت دینا کر ٹکڑے کہ یا زہرا میرے بابدہ فرمانے تحریر
رسالت دے نہ کر ٹکڑے اے آزارا میرے بابا فرمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے آزارا میرے بابا فرمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے آزارا میرے بابا فرمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے آزارا میرے بابا فرمانے دربار چ لوکاں تے آزارا نوں لگدا ہے مسئلہ بھول گئی ہے تیرے بابے نوں سی زیانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے آزارا میرے بابا فرمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے آزارا میرے بابا فرمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے آزارا میرے بابا فرمانے دربار چ لوکاں تے آزارا نوں لگدا ہے مسئلہ بھول گئی ہے تیرے بابے نوں سی زیانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے آزارا میرے بابا فرمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے آزارا میرے بابا فرمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے آزارا میرے بابا فرمانے دربار چ لوکاں تے آزارا نوں لگدا ہے مسئلہ بھول گئی ہے تیرے بابے نوں سی زیانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے آزارا میرے بابا فرمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے آزارا میرے بابا فرمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے آزارا میرے بابا فرمانے ممبر تے بیٹھا ظالم زہرا نوں ہنس ہنس کہندا زہرا نوں ہنس ہنس کہندا میں کوئی گل تیری نہیں مننی پتراں دی بے شک دے گواہی پاویں آپ سنا قرآن تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے آزارا میرے بابا فرمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے آزارا میرے بابا فرمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے آزارا میرے بابا فرمانے دربار چ لوکاں تے آزارا نوں لگدا ہے مسئلہ بھول گئی ہے تیرے بابے نوں سی زیانے تحریر رسالت دے
دے نہ کر ٹکڑے اے ہزارہ میرے باپ کا فرمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے ہزارہ میرے باپ کا فرمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے ہزارہ میرے باپ کا فرمانے منبر تے بیٹھا ظالم زہرا نو ہنس ہنس کہندا زہرا نو ہنس ہنس کہندا میں کوئی گل تیری نہیں مننی پترا دی بے شک دے گواہی بھاویں آپ سنا قرآن تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے ہزارہ میرے باپ کا فرمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے ہزارہ میرے باپ کا فرمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے ہزارہ میرے باپ کا فرمانے دربار چ لوکاں تے ہزاراں نوں لگدا اے مسئلہ بھل گئی اے تیرے بابے نوں سی زیانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے ہزارہ میرے باپ کا فرمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے ہزارہ میرے باپ کا فرمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے امت بازار لے آندا گل رسیاں پا کے علی نوں گل رسیاں پا کے علی نوں دشمن بن گئے تیری دیدے اے گئے نے گھر نوں جلایا انج بدل گئے مسلمانے تحریر رسالت دے نہ کر ٹکڑے اے ہزارہ میرے باپ کا فرمانے تحریر رسالت